لو جی بیگ صاحب۔ کر دیو۔ ہو گیا۔ تھو۔ وجا تے ہیگا، لیکن روڑا کمزور سی۔ لو جی دوستو، ایس ویلے اسیں آ گئے آں امباں دے باغ چ تے ایتھے جناب ویہنے آں کوئی امب اگر ساڈے مقدراں چ ہیگا تے۔ ہوئے گا۔ ہاں جی۔ ہوئے گا سر، ہوئے گا۔ کی کہندے نیں کہ تازے امب چوپن گئے تے پھڑی گئی۔ چلی ساواں دی ہنیری توں۔ اوہ کی؟ کی حال ہے؟ لوا ہن اک دو امب لوا، ادھر اچھی طرح لوا امب جتھوں لوانے۔ اک چونسا، اک سندھڑی۔ سارے ہی ہے، چھڈے نہیں لوکاں نے۔ ہیں؟ لو جی، اسیں ہن امب، ہن تے دور ہی مک گئے، لیکن بڑے امب کھادے نیں۔ نکیراں چھٹ پیندیاں ہوندیاں ہن، لیکن گرم امب کھانوں نہیں مڑدا۔ تھانے نوں کہیا، میں کہیا شکار آ گیا تے آیو، جلدی آؤ۔ توں آ گیا، میں بس مینوں چاچا، میرے تالو چ نہ کڈھ۔ لو جی، کمپیٹیشن شروع ہو گیا ہن۔ مس، مس۔ ویکھ کے۔ لو جی، ویکھو کیہڑا کامیاب نا۔ اوہ ہو گیا وی، اک ہو گیا بندہ۔ بندے کوئی کامیاب نہیں ہو رہے۔ ٹیماں مک جانیاں نیں۔ ٹیماں نہیں مکدیاں جی، ایہہ امب نیں دو۔ نہ جی نہ، بیگ صاحب ہو گئے کامیاب۔ ویٹ کریو وی، ویٹ کریو۔ ہاں، لبھا کجھ؟ لو جی، کامیابی ہوئی ہے جی۔ ایہہ ویکھو جی سر۔ واہ جی واہ۔ اک ایہہ جے۔ پھل ڈگا جی۔ اک ایہہ جے۔ لو جی۔ تے اک ادھر وی کوئی ڈگا، اوہ جے۔ تن امب جناب۔ چھیویں نشانے چ کامیابی ہو گئی جی۔ دوستو، ایہہ موڈھا کڈھ لیا، لیکن امب وی تن کڈھ لئے نیں۔ کیوں جی؟ آخرکار کامیابی ہو گئی۔ آخرکار کامیابی۔ ایہہ آ جناب، ہن امب تازہ نیں، ہے کچے نیں تے لیکن ٹارگٹ ایہہ سی کہ امب سٹنے نیں۔ اسیں اپنا پرانا بچپن دی یاد تازہ کیتی کہ ایداں لانے ہاں۔ ہن تے زندگی، جدوں پاکستان چھڈیا، اودوں دی زندگی پتہ نہیں کدھر دی کدھر، سجے کھبے۔ نہیں تاں ادھا ادھا کلو تے کچے امب کھا کے بھاویں اکھاں اجے تے جام نوں وی کچے جا کے لاہنے نیں۔ لو جی، اسیں ایس ویلے پھر رہے ہاں سانگلہ ہل تے تہانوں ماحول وکھایا جا رہیا سانگلہ ہل دا، دیسی ماحول۔ بھائی افضال ساڈے نال نیں، بھائی اعجاز تے دوسرے ساڈے ویر جیہڑے نیں ایتھے گوہر بھائی نیں۔ تے ایہہ جناب اسیں ہن جا رہے ہاں ڈیریاں ڈوریاں تے اپنا، جیہڑے ایہناں دے ڈیرے نیں، ٹھیک ہے نا۔ راہ تے نویں نویں ہلے مٹی پئی ہے، چوہدری امتیاز علی کالو روڈ ہے۔ تے ایہہ نواں بندا پیا، ایہناں اپنے بھرا دے ناں تے آ جیہڑا نا ایہہ بنوایا ہے۔ لیکن ایہہ ہلے مٹی پئی ہے، باقی ہن ہولی ہولی ایہدا جیہڑا نا سارا کم ٹھیک ہو جائے گا۔ اگے گل پاویں۔ ہور لو جی، اسیں ہن ایہہ اک سردائی ایتھے اک پوائنٹ نظر آیا ہے۔ تے ایتھے جناب ایہناں نے ذرا سانوں سردائی پیاؤ تے نالے جناب تہاڈا ولاگ بن جائے گا۔ ایہہ بالکل جناب۔ اچھا، ایہناں چنگی گل ایہہ کہ ڈھانپ کے رکھیا، مکھیاں جیہڑیاں نہ بہن۔ گڈ۔ ایہہ ڈھانپیا۔ ایہہ ہیگی اے اوہ کنڈی؟ ایہہ کنڈی، مشینی کنڈی۔ لو جی، ایہہ کنڈی چ بدام گھوٹدے نیں، ٹھیک ہے نا؟ ہاں جی، ایہہ گل ہے۔ ہاں جی، نہیں۔ کیہڑے ٹائم تے رہو، کیہڑے ٹائم نسے آ۔ اعجاز۔ کدوں ہوندا بھین چو، اسیں اونے مہینہ اک توں دوڑیا ہونا پنڈوں باہر۔ نہیں، میرے تک اک واری پہنچا دئیں کیمرہ، ایہہ گل۔ نہیں، نہیں، نہیں۔ اللہ خیر رکھے تے۔ تیرے منہ نوں نہیں ویکھنا، چاچے دے منہ نوں ویکھنا، صحیح تے سچی کہہ۔ خیر ہوسی تے ہفتے نوں ختم نہیں کرنا۔ چلیے۔ آ جاؤ بھائی، پی لے تے۔ نہیں، نہیں۔ باہر توں بعد ایتھے دے ہن دیسی چسکے ٹرائی کرو۔ دیسی پینی پینی۔ پاکستان دی دیسی۔ طنز والے نے داء لا لیا۔ وڈا ای گیٹ، وڈا ای کُبھا گیٹ۔ ہولی، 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 ہولی۔ راہ ڈک چھڑیا وے مجھاں نے، نہیں؟ ہاں۔ لو جی، ایہہ بھائی افضال نے لاب لائی اے، ٹھیک اے نا؟ تے ایہہ وی کڈی کڈی ہو گئی اے، ہلے لوکاں نے کئیاں بیجی وی نہیں، لیکن ایہہ جناب کنی کو دیر دی ہو گئی اے؟ مہینہ ہو گیا؟ جناب ہو ای گئی اے ایس ٹائم کوئی 16 کو دناں دی۔ واہ جی واہ، دیکھو جناب، لاب لگی اے، لیکن میرا ایہناں نوں پانی دی لوڑ اے۔ پانی وی ڈیلی لائی دا۔ پانی ڈیلی لائی دا کیونکہ گرمی اے نا۔ بناؤنی ٹیوب ویل دی۔ آہو، تے ایہہ آکھ رہیا نا کہ آہ ویکھو بکریاں وچارا چاردا پیا۔ چاردا پیا۔ ایہہ کم سے کم 50-60 لکھ دا مال اے۔ ایس طرح ای گل اے۔ ویکھو جی، جنگل چ منگل آ، بکریاں نیں تے کڈی کڈی سوہنی بکری اے تے ہے ساریاں بہتیاں بکریاں نیں وچ۔ کیا بات اے۔ اچھا دوستو، اسیں ایس ویلے موجود ہیگے سانگلہ ہل اور ایہہ رقبے والی سائیڈ تے آئے آں تے ایتھے کجھ ساڈے ہندو بھائی نیں، ورکرز نیں، اوہ سندھ توں آئے نیں، پنجاب دے چ آ جاندے نیں، محنت کش نیں، محنت کرن، لاباں لانے، اج کل سیزن چلن والا اے۔ لو جی دوستو، ایہہ سارے ساڈے ویر بھرا نیں، ایہناں دا تعارف تے ہو گیا تے ہن اسیں چلے آں تے فیر قسمت یا نصیب بھا، ٹھیک اے نا؟ خوش رہو تسیں، آباد رہو، ٹھیک اے نا؟ لے آ کوشش کراں گے تے نوکری مل جے، ٹھیک اے نا؟ ہاں، اوکے جناب۔ سب نال ہن اسیں کسے دن فیر آواں گے، جدن تسیں منجی لاندے ہووو گے، تہاڈی سپیڈ ویکھنی اے کہ کیسی تسیں لاندے او، ٹھیک اے نا؟ ٹھیک اے، اوکے، رب راکھا، خوش رہو۔ ایہہ اپنے کالوں صاحب نیں تے کالوں صاحب ہوراں نوں گرمی بہت اے ایس ٹائم تے ٹیمپریچر اے سی دا جیہڑا اے نا 16 تے جا رہیا فی الحال تے، ٹھیک اے۔ تے ایہہ اپنا کیا بات اے، پانی بہت ٹھنڈا جناب۔ عین اک نالا وگدا پیا۔ ایہہ ہن تیرے واسطے کوئی نہیں نا، شہراں والے پاسے بڑی اے۔ شیخ صاحب، ایہنوں شیر ای سمجھیو۔ تھلے، تھلے ریس، تھلے جے۔ اوہ نکی، نکی۔ اوہ نکی جی۔ لو جی، اسیں ہن جیہڑا نا، چل بھائی، چل شیرا، چل، چل۔ واہ جی واہ، واہ جی۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی۔ واہ جی واہ۔ اچھا دوستو، ابھی دیکھ سکتے ہیں کہ بڑا خوبصورت دیسی ماحول اور یہ کوئی چارے کی فصل ہے اور گھوڑی جو ہے نا وہ لگتا ہے کہ کھانا چاہ رہی ہے فریش۔ کیوں حیدر، ایسے ہی ہے؟ جی، بالکل ہی تازہ۔ کھا رہی ہے یہ بڑے شوق سے، ہیں؟ جی۔ ویکھو ہاں جی گھوڑی شریف۔ ٹر ٹر۔ توں وی گھوڑی دوڑا لینا کہ نہیں؟ ہیں؟ یار، ایہہ تے کوئی گل نہیں۔ آ ہے بنا۔ تینوں بڑھایا تے بہندا اُتے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ ہاں جی چوہدری صاحب۔ جی سر۔ آسٹریلیا توں آئے او، کیسا لگا موسم دے حوالے نال؟ اوتھے تے میرا سردی اے ایس ویلے۔ جی، پورا چل ماحول ہے جی۔ ہاں۔ گرمیاں تے فیر ہے ہی ہے جیہڑی ہے، باقی دیکھو نا کہ تسی اپنا محل وی ایسی جگہ تے بنایا کہ اگے سامنے سبزہ، جس طرح کہ تسی ویکھو کہ اٹھدے جیہڑے نا فریش ماحول ہے۔ فریش ماحول، نیچر نال پیار تہانوں، اپنا دیہاتی ماحول۔ دیہاتی ماحول۔ پنڈاں والا سکون۔ ایہہ ہن ٹوری اے۔ ایہہ ہی سین وکنا ای اوتھے گرینری دے وچ۔ فیر اوہناں دی ٹور ہی ہور ہوندی اے۔ ہاں، فیر جیہڑا ایتھے بنے گی سدھی۔ آہو، ایہہ نا سورج نا سامنے چمک آئے گی۔ چوہدری وی ہن جیہڑا پورا طماد والا اے۔ زندہ باد، زندہ باد، شاباش۔ Well done. لے ہن ایہنوں گھمانا ای تے گھما لے تھوڑا جیہا۔ ہن جو مرضی کر لے ساڈا۔ لو جی دوستو، ایس ویلے اسی آ کے بہہ گئے آں ڈیرے تے، تے راہ چ تہانوں وکھالدے آں ماحول سارا، ٹھیک اے نا۔ تے ایہہ جناب اک چھوٹی جیہی دریک اے جیہنے بہت خوبصورت جیہا سایہ دتا سانوں، ایہہ تسی دیکھ سکدے او، ٹھیک اے نا۔ تے ایہہ ڈالا اے جیہڑا ایہناں پیلیاں چ کاڑھ کڈھدا اے، اصل ڈالا ای اے، ٹھیک اے نا۔ ایہہ تسی ڈیرا ویکھ سکدے او، ڈبل سٹوری اے۔ تے ایہہ زمیناں نیں، تھوڑے دناں تک جیہڑا نا اوہ ایہناں، ایہہ جناب، ایہہ لگا ڈیرے تے بورڈ، محکمہ زراعت حکومت پنجاب دا، تے سولر سپرنکلر سسٹم جیہڑا نا ایتھے لگا اے، تے نام کاشتکار چوہدری امتیاز احمد کالو۔ ویکھو جی، چک نندے چک، تحصیل سانگلہ ہل، ضلع ننکانہ صاحب۔ فصل ایہہ اودوں گندم سی جدوں ایہہ لگا اے، ٹھیک اے نا۔ ایہہ سارا جناب ایتھے لگا جے، تے ایہہ رقبہ سارا۔ لو جی، ہن اسی بالکل کھیتاں دے وچ آ گئے آں، ٹھیک اے نا۔ کچیاں پکیاں راہواں توں لنگھدے، ایہہ تسی ویکھ سکدے او، بالکل کچے راہ، چار چفیرے زمیناں تے اپنا گرمی دی انتہا اے۔ چلو، جیہڑی ہوئے گی ویکھی جائے گی ہن۔ ایہہ چوتھے مہینے دا کماد جے۔ ایہہ کماد بیجیا گیا؟ ہاں، ایہہ میں بیجیا۔ اچھا، تہاڈا؟ لو جی، ایہہ بھائی افضال نے کماد بیجیا، 4 مہینے ہو گئے نیں ایہنوں۔ نہیں، نہیں، چوتھے مہینے۔ چوتھے مہینے؟ فل گرمی چ۔ اچھا، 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 ٹھیک، ٹھیک۔ واہ جی واہ۔ لو جی، ایہہ جے، ٹھیک اے نا۔ من گئے تے نکل لمبڑدار۔